کو پوچھا گیا کہ اے جبریل اے دسو کہ تانوں بلایا گیا یا خود بخود آئے ہو؟ جبریل امین نو فرشتے نے آکھیا کہ اے جبریل اے دسو بھئی کلے آئے ہو تو تواڈے نال بھی کوئی ہے؟ فرمایا میرے نال ہے۔ پوچھا گیا جبریل کون ہے؟ فرمایا اے امام الانبیاء میرے نال ہے۔ جس وقت حضور علیہ السلام دا نام لیا ہے نا دروازہ کھل گیا ہے، پھر پتہ یہ چلیا کہ جبریل امین دی زبان تے حضور دا نام آیا، آسمانہ دے دروازے کھل دے۔ خدا دی عزت دی قسم ہے اگر امتی دے زبان تے حضور دا نام آ جاوے گا تو جنت دے دروازے بھی کھل جاوے گا، جنت دا دروازہ بھی کھل جاوے گا۔ اس وجہ تو جس وقت جنت دا دروازہ کھلیا ہے ہن پتہ چلیا کہ جنت دے بھی دروازے ہیں نا۔ ہن کئی بدبخت ہوندے نا جناب والا بھائیو، ہر چیز تے اعتراض کردے نے، ہر چیز تے اعتراض کردے نے، او جی نبی کوئی نہیں، نبی ساڈے آ رہے، او جی کئیاں تا ایسے بدبخت نے انہاں تا رب تے بھی اعتراض کیتا ہے، رب نو بھی نہیں چھوڑیا ہونا، لہذا انہاں کہ جی آسمان دے دروازے تے ہے نا کوئی نہیں تو حضور کتھوں گئے؟ اے پیچھے آ جاؤ، قرآن پاک دے اندر ہے بھئی جس وقت وہ دانا منع کیتا کہ آدم علیہ السلام نو، اور اللہ رب العزت نے فرمایا قلنا حبتو جمیعا، اے آدم علیہ السلام ہو تو زمین تے اتر جاؤ۔ فرمایا وہ کیڑے دروازے نے بھی تو زمین تے آئے نے؟ اور عیسیٰ علیہ السلام جس وقت آپ کے امتیاں نے آپ کو پھانسی دین دا آرڈر دیتا ہے، قتل کرن دا ارادہ کیتا ہے، عیسیٰ علیہ السلام رد نے زندہ آسمانہ تے اٹھا